اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ خیریت نال ہووو گے۔ اج اک نویں غزل لے کے تہاڈی سیوا چ حاضر ہویاں۔ امید کرنا کہ تسی ایہنوں پسند کرو گے۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ غزل پیش خدمت اے کہ وگدی وا جے پیلے پتر لے گئی تے، وگدی وا جے پیلے پتر لے گئی تے، لمکی ڈاہلی قلم کلی رہ گئی تے۔ وگدی وا جے پیلے پتر لے گئی تے، لمکی ڈاہلی قلم کلی رہ گئی تے۔ کڑماں نوں بابل دا ترلا منن تائیں، کڑماں نوں بابل دا ترلا منن تائیں، دھی دے ہتھ دی مہندی پھکی پے گئی تے۔ پریاں وچ انصاف ملے گا سب نوں پر، پریاں وچ انصاف ملے گا سب نوں پر، کجھ لوکاں لئی اوتھے منجی ڈھے گئی تے۔ چٹے دن ہنیرے نوں کنج ڈکیں گا، چٹے دن ہنیرے نوں کنج ڈکیں گا، اوہدی زلف جے اوہدے مکھ نال کھے گئی تے۔ کندھ اکھاں دی اندروں باہروں سلھی اے، کندھ اکھاں دی اندروں باہروں سلھی اے، نی اکھاں دی کسے دیہاڑے بہہ گئی تے۔ کندھ اکھاں دی اندروں باہروں سلھی اے، نی اکھاں دی کسے دیہاڑے بہہ گئی تے۔ پیر مٹی چوں کڈھیاں باجھ گزارا نہیں، پیر مٹی چوں کڈھیاں باجھ گزارا نہیں، ڈارے کڈھیاں پیر جے کوٹھی ڈھے گئی تے۔ ڈارے کڈھیاں پیر جے کوٹھی ڈھے گئی تے۔ پریاں وچ انصاف ملے گا سب نوں پر، پریاں وچ انصاف ملے گا سب نوں پر، کجھ لوکاں لئی اوتھے منجی ڈھے گئی تے۔ میرے اگے کرنا صفت رقیباں دی، میرے اگے کرنا صفت رقیباں دی، ایہہ وی سٹ جے میری پسلی سہہ گئی تے۔ فیر گدا نوں کنج رضوان توں ڈکیں گا، فیر گدا نوں کنج رضوان توں ڈکیں گا، دھوڑ اوہدے پیراں دی منہ تے رہ گئی تے۔ وگدی وا جے پیلے پتر لے گئی تے، لمکی ڈاہلی قلم کلی رہ گئی تے۔ سجنو، امید کرنا کہ غزل تہانوں پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو تے بار بار ایہو ای تہاڈے اگے ترلا اے کہ چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ای بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔